جدو ہار سامنے آیا میرے نبی بھی ہمت ہار گئے اللہ دے نبی نے انج ہار نو ویکھ دے آئی حضور دے آنسو نکل آئے صحابہ ویکھ دے نے اللہ دے نبی پتہ نہیں کیوں رو پے نے ہار نو ویکھ دے آئی رو پے صحابہ بھی میرے نبی نو روندیاں ویکھ دے نے تے نال ہی رون لگ جاندے نے یار ایسے دنیا تے انسان پیدا ہی نہیں ہوئے جڑے میرے نبی نال اتنی محبت کردے نے حضور نو مسکراندیاں ویکھ دے نے نال ہی مسکران لگ جاندے نے حضرت نو روندیاں ویکھ دے نے تے نال ہی رون لگ جاندے نے حضرت نے روندیاں آنسواں دے نال فرمایا صحابیو اگر مینوں اجازت دیو تے میں اپنی دی زینب نو دی امی خدیجہ دی نشانی موڑ دیواں میرے نبی دے صحابہ پہلے ہی رو رہے سن عرض کردے نے سونے مرضیاں تواڈیاں نے جویں چاہو کرو سانوں کوئی اعتراض نہیں آپ نے فرمایا نانا مرضی دی بات اس ویلے ہوندی ہے جدوں مشورے چ بات طے نہ ہووے مشورہ ہو گیا تے ہن میں محمد اپنی مرضی نہیں کر سکدا مرضی کرنی ہے اللہ معاف کرے کدھر گل جاندی پئی ہے مرضی کرنی ہے تے ساڈے لوگاں نے بڑے بڑے منصف لوگ مرضیاں دے قانون مرضیاں دیاں تشریعاں مرضیاں دا معاملہ کری جاندے رے غریباں نوں ماری مارے تے بڑے لوگاں دے نال جدروں پیسہ مل جاوے تے پیاری پیارے عجیب تماشا ہے یار میں نے سمجھ نہیں آندی میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ عرض کر دینے سونے ہاں با خوشی تے رضا سی آگ رہے ہاں سونے ہاں ہاں جی ہار واپس فرما دے ہو میرے نبی نے روندیاں ہار واپس فرمایا کتنی دیر صحابہ فرما دینے حضور فرما دینے خدیجہ ہی سی میرے نبی صلی اللہ علیہ وسلم لمدیس خدیجہ میرے نبی دی پاک باز بیوی غم خار بیوی سیدہ خدیجہ ایوے کچن تو کھانا لے کے نبی دی خدمت اندر پیش کرنواتے نکلیاں کتنا بڑا گھر ہوئے گا نالی تے کچن نے دو قدم دی بات ہوئے گی نا نکلیاں نے تے اللہ نے ویکھیا اللہ نو بڑیاں پسند آیاں خدیجہ میرے نبی دی خدمت اندر رواں دعائیں چل دی پھر دیئے میرے نبی نے اللہ کریم نے فرمایا جبریل جی جی رب جلیل خدیجہ دے نبی کول پہنچن تو پہلے تو پہلے پہنچ جا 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 کے آگ سونیاں اے خدیجہ اے گھنے گھنے تو آڈے کول آ رہی آنے او دے اتندر کوئی کھان پین دا سامان ہوئے گا برتن گھون گے کوئی کھانا ہوئے گا کوئی پانی ہوئے گا فائزہ گیا اتت کا جدو خدیجہ تو آڈے کولاوے فقرا علیہ السلام امیر ربیہ و منی و بشر عابی بیت فی الجنہ خدیجہ جدو تو آڈے کولاوے خدیجہ دے رب دا سلام آکھ دینا انج نہیں آکھیا محمد دے رب دا سونے تسی اپنے رب دا سلام کہہ دے آجے نا فقرا علیہ السلام میر ربی ہادی ضمیر مونس دیئے خدیجہ دے رب دا سلام آکھ دینا جبریل کہہ رہے و ملی اور میری طرفوں میں سلام کہہ دینا وَبَشِّرْهَا بِبَيْتِ فِي الْجَنَّةِ جنت دے باغات تے محلہ دی بشارت دے دینا سیرت سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ